السلام علیکم۔ الحمد للہ الحمد لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو تسی حضرات علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق محنت اور محبت دے نال جماعت دے مایا ناز خطیب
نوجوان مقرر اور مبلغ حضرت حافظ قاری سیف الرحمن عاصم حفظہ اللہ اور برادر محترم حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر حفظہ اللہ، احباب جماعت اس ذوق محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے۔ اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ جماعت دے نوجوان اور عظیم مبلغ حضرت قاری احمد حسن ساجد حفظہ اللہ انشاءاللہ الرحمن اللہ دی توفیق نال خاص اونا دا خطاب اور انداز بیان انشاءاللہ الرحمن وہ قرآن و سنت دی برخہ برسان گے۔ میں انتہائی اختصار دے نال چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا۔ دنیا دے اندر آدمی اچھا ہوئے یا برا ہوئے، نیک ہوئے یا بد ہوئے، جس کیٹاگری دا بھی ہوئے، معاشرے دے اندر او دے دوست او دے ساتھی ضرور ہویا کر دینے۔ او الگ بات ہے کہ چنگیاں دے ساتھی چنگے اور بریاں دے ساتھی برے۔ الگ بات ہے ایک بندہ شرابی ہے، جوئے باز ہے، اور ظاہر بات ہے کہ او دا تعلق واسطہ بین کھلون وہ شیخ الحدیثاں نال تے نہیں ہونا، اونج دے لوگاں نال ہی ہوئے گا۔ اسی طرح ایک بندہ عالم دین ہے، شیخ الحدیث ہے اور کتاب و سنت دا علم رکھن والا، او دے اردا گرد او دے دوست او دے یار او دے ساتھی او دے سجن او دے احباب اسی کیٹاگری دے لوگ ہون گے۔ اسی طرح جس طرح ساتھی ساڈے تو آڈے نے، اللہ ذوالجلال نے پاک پیغمبر علیہ السلام نو 20 ساتھی عطا فرمائے نے، لیکن فرق اے وے کہ ساڈے ساتھی چنگے بھی ہو سکتے نے، برے بھی ہو سکتے نے، وفادار بھی ہو سکتے نے، بے وفا بھی ہو سکتے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے ساتھیاں دا فرق اے وے کہ مصطفیٰ دے ساتھی چنگے ہی ہو سکتے نے، برے ہو سکتے، اور حضور علیہ السلام دے ساتھی وفادار ہی ہو سکتے نے، بے وفا ہو سکتے نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر علیہ السلام نو ایسے یار ایسے ساتھی عطا فرمائے، اور تسی اندازہ کرو کہ آقا نے جدو اعلان نبوت فرمایا، رب العالمین نے کوئی نوی آسمانی مخلوق نہیں نازل فرمائی کہ سونیا اے تواڈا کلمہ پڑھن گے، اے تواڈے تابعدار ہون گے، اے تواڈے فرما بردار ہون گے، نہیں۔ اوہی جنہاں نو لوگ عرب دے جاہل، عرب دے بدو اور گموار کیا کرتے سر، اللہ ذوالجلال والاکرام نے انہاں تے ایک خاص کرم فضل اور اپنا احسان فرمایا کہ پیارے پیغمبر علیہ السلام دی صحبت اختیار کی تھی، آپ علیہ السلام دا کلمہ پڑھیا تے نتیجہ پھر اے نکلیا کہ وہ چل دے زمین تے نے، انہاں دی صفتاں بنا کے اللہ قرآن دیاں ایتاں نازل فرما دیندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے اصحاب، خود میرے پاک پیغمبر دی ذات مصطفیٰ علیہ السلام دے ساتھی، انج سمجھ لو ایک گلدستہ بنے ہیں، اور اس گلدستے دا تذکرہ اللہ نے قرآن دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ،
پیارے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا، فرمایا محمد الرسول اللہ، ایک گلدستہ بنان والا ایک گملے دے اندر گلدستہ سجاندہ ہے، درمیان دے اندر بہترین جا ایک گلاب دا پھول جیڑا انہوں فٹ کردہ، او دے چار چفیرے چمبیلی دے پھول لگا دیندہ اور قسمان دے پھول لگا دیندہ، اے بہترین ایک گلدستہ بن جاندہ، جاذب نظر بن جاندہ، ایک گلدستہ دا تذکرہ قرآن کردہ محمد الرسول اللہ والذین معہ، اے گلدستہ دے درمیان دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، یا پسرور والے ہو انج سمجھ لاؤنا کہ آسمان تے 14ویں رات دا چن چمک دائے، اے دے گردہ گرد ستاریاں دا چرمٹ ہندائے، میرے آقا علیہ السلام دے غلام درمیان وچ محبوب خدا اردہ گرد نبی دے جانثار نظر آؤندے نے، قرآن نے نقشہ کھچیا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، کیسا پیارا گلدستہ سجے آئے لوگوں، میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام آپ دے صحابہ دی کیفیت ایوے، اونا نال عرش والا رب پیار کر دائے پیار، اللہ ذوالجلال محبت کر دینے، صرف رب العالمین ہی نہیں خود محمد مصطفیٰ محبت فرما رہے نے صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال پتا جے کنج پیار کر دینے بیال خوش ہو کے، اور میں تے کہا کرنا ماں اب ایکھو نا اسی نمازاں پڑھنے کادے واسطے ایک خاص مقصد ہے، نماز پڑھنے اللہ راضی ہو جائے، روزہ رکھنے اللہ راضی ہو جائے، حج کر دے ہو اللہ راضی ہو جائے، عمرے ادا کر دے ہو اللہ راضی ہو جائے، مسجدہ بنانے رب راضی ہو جائے، مدرسے چلانے رب راضی ہو جائے، اور جناب کتے ہسپتال تے فری ایمبولنس چلانے رب راضی ہو جائے، لیکن ساڑھے کول کوئی گارنٹی نہیں، او دی رحمت تو حسن ظن تے رکھنا چاہیے کہ رب العالمین ساڑھے تے راضی ہو جان گے، لیکن گارنٹی نہیں میں اینے حج کر لینے تے اللہ میرے تے راضی ہو گیا نے، اینے عمرے کر آیا تے رب میرے تے راضی ہو گیا نے، میں اینیاں مسجدہ تے مدرسے بنا دیتے نے اللہ میرے تے راضی ہو، کوئی گارنٹی نہیں، پر اونا نبی دے جانثاراں دی عظمت دے کیا کہنے کہ جنہاں نو گارنٹی کائنات دا رب دیندہ پیا، رب گارنٹی دے کے کہہ رہا نے، اللہ ذوالجلال فرمان دے نے رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ، دو قسم دے تمغے اللہ نے میرے پاک پیغمبر دے غلامانو عطا فرمائے، نمبر ایک رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اینا تے راضی اے اپنے اللہ دے راضی، نمبر ایک، نمبر دو اللہ ذوالجلال فرمان دینے اولئک حزب اللہ، ایک معمولی دی گالتے نہیں نا، ایتھے جماعتہ فلانے مولی صاحب دی جماعت ہے، فلاں حضرت صاحب دی جماعت ہے، فلاں ڈاکٹر صاحب دی جماعت ہے، فلاں ماسٹر صاحب دی جماعت ہے، اور صدقے جاواں اس جماعت دی عظمت دے کے آگیا نے جنہوں رب اپنی جماعت کہہ رہا ہے،
کی معنی بنے گا؟ ابو بکر میرے رب دی جماعت دا رکن، پیارے عمر اللہ دی جماعت دے ورکن، عثمان و حیدر اللہ دی جماعت دے کارکن، اولئک حزب اللہ، اے اللہ دی جماعت، الا ان حزب اللہ هم المفلحون۔ کامیاب بھی اللہ والے نے، اللہ دی جماعت کامیاب، سبحان اللہ۔ اور نہ غلامان مصطفیٰ نال عرش والا خدا محبت کردہ، خود آمینہ دے در یتیم محبت کردے نے، جیدے نال مصطفیٰ محبت کردے نے، او دے نال اے نبی دے غلام بھی محبت رکھ دے نے۔ رکھ دے ہو کہ نہیں؟ اولی اولی بول دے جی میں تو آڈے کو گڑبڑ لگ دیئے بھئی، اور رکھ دے ہو کہ نہیں؟ اور نہ نبی دے غلام نال اے نبی دے غلام بھی محبت کر دینے، اور ساڈا یقین تے ایمان نبی دے غلام تو بغیر ساڈا ایمان مکمل، ساڈا ایمان مکمل نہیں۔ نبی دے صحابہ تو بغیر ساڈا چارہ نہیں، نبی دے صحابہ تو بغیر ساڈا گزارا نہیں۔ اور بڑی پیاری صاحب دل نے ترجمانی کی تھی ہے، اندہ صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او پھب دے نال آقا دے، او سجدے نال آق۔ کیسا پیارا منظر ہوئے گا، ایدر میرے صدیق ہونگے، ایدر فاروق ہونگے، او سجدے نال آقا دے، او پھب دے نال آقا دے، جی میں چن نال تارے نے، او سجدے نال آقا دے، جی میں چن نال تارے نے، دنے راتی اور رج رج کے، دنے راتی اور رج رج کے، دیدار آقا دا کر دے رہے۔ میں قربانوں نہ غلامان مصطفیٰ تو کھونے ہوں کیسے سہانے موسم، کیسے سہانے ویلے۔ آج ایسی آنے ہیں نا، لو جناب میں بڑا ہی خوش نصیب ہوں، میں حضرت مسروری صاحب پیچھے جمعے پڑھ دا رہے ہیں، میں انہاں پیچھے نمازاں دا کر دا رہے ہیں۔ لو جی میں بڑا خوش نصیب ہوں، میں شیخ الاسلام مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ، میں انہاں پیچھے جمعے پڑھے نمازاں پڑھیاں، میں سامنے بیٹھ کے خطبے سندا رہا، میں بڑا خوش نصیب ہوں۔ میں سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ حضرت یزدانی دے پیچھے جمعے پڑھے، انہاں پیچھے نمازاں پڑھدا رہا، میں بڑا خوش نصیب ہوں۔ خطیب پاکستان دیاں آوازاں سندا رہا، انہاں دے خطبے سندا رہا۔ لو جی اسی بڑے ہی خوش بخت ہوں۔ شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ اسی انہاں پیچھے نمازاں تے جمعے پڑھ دے رہے ہیں۔ وہ ہے یہ بھی بڑے اعزاز دی بات ہے، کسی اللہ دے ولی پیچھے نماز ادا کرنا، وہ دی زیارت کرنا بہت بڑا ثواب اور بہت بڑا اجر ہے۔ اور پسروریوں انہاں دی عظمت دے کیا کہنے، اور جنہ نماز پڑھیاں تے مصطفیٰ پیچھے، اور جنہ نے خطبے سنے تے آمینہ دے لال دے سنے نے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، عظمت صحابہ، شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب،
دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے او بندہ جن نے ایمان دی حالت وچ مینوں تک لیا، شرط یاد رکھن والی ہے، جن نے ایمان دی حالت اندر میری زیارت کر لے، ایمان دی حالت اندر مصطفیٰ علیہ السلام نو ویکھیا، اور سونےو ویکھن وچ بھی فرق ہے، ویکھن وچ بھی فرق ہے۔ ویکھن نو تے ابو جال نے بھی ویکھے آئے، ابو لہب نے بھی ویکھے آئے، بلکہ ابو لہب نبی علیہ السلام دا چاچا بھی ہے، جن نے پیغمبر دی دنیا تے عام خوشی اندر اپنی لونڈی نو آزاد کر دیتا ہے۔ ہو سکتا ہے انہیں میری سرکار نو لوریاں بھی دیتیاں ہو سکتا ہے انہیں میرے محبوب نو موڈے نہ لا کے کھڑایا بھی ہووے، پر سونے ویکھن دا فرق ہے۔ ابو لہب نے ویکھیا، ابو جال نے ویکھیا، عتبہ تے شیبہ نے ویکھیا، ویکھن دا فرق ہے۔ ویکھنا اونجے جویں ابو بکر نے ویکھے آئے، ویکھنا اونجے جویں میرے فاروق نے ویکھیا، جویں جناب عثمان و حیدر نے ویکھیا۔ آپ فرماندے نے جن نے مینوں ویکھ لیا ایمان دی حالت اندر، پھر ایمان دی حالت اندر فوت ہو گیا، آپ فرماندے نے ایدے تے اللہ نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، جن نے میرے مصطفیٰ نو ویکھیا تے اگوں جن نے نبی نو ویکھن والے نو ویکھیا۔ ایڈا بابرکت وجود میرے پاک پیغمبر علیہ السلام دا، ایڈا پر رونق تے باوقار تے عظمت والا رخ مصطفیٰ کہ جن نے ویکھیا اللہ نے او دے تے آگ حرام کر دیتی تے اگوں جن نے اونوں ویکھیا، جن نے اگوں اونوں ویکھیا او دیتے بھی جہنم دی آگ اللہ نے حرام فرما دیتی ہے۔ اور او نبی دے غلام دن راتی اور رج رج کے، دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے۔ اور یار کدی کلے بہ کے سوچیا کریے، کدی کلے بہ کے گریبان دے اندر چانکیا کریے، اے کوئی چھوٹا جا اعزاز تے نہیں نا، جدوں دل نو پریشانی لگ دی گھروں ٹر دے تے محبوب دیاں آ کے زیارتاں کر لیا کر دے۔ اور آگے کیا نا نبی علیہ السلام نو عرض کردہ محبوب سونیا پریشانی جے بن گئی ہے، آپ فرماندے نے خریت ہے وینا، عرض کردہ سونیا جدوں دل نو کو پریشانی لاحق ہوندی ہے فوراً آگے تو اڈا دیدار کر لئی دا، آقا تو اڈیاں زیارتاں کر لئی دیاں، سارے غم غلط ہو جاندے نے۔ ارے اللہ دے پیارے نبی جی، اچانک میرے دل وچ خیال آیا، انی ذکرت موتی و موتا کا۔ اللہ دے پیارے نبی جی جدو دنیا دا سفر مکا جانا، تساں اللہ دے جنتاں وچ اعلی مقام تے ہونا، تے سانو پتہ نہیں کتھے تھاں ملنا ہے، محبوب بنے گا کی، تے میرے پاک پیغمبر نے انہاں دے جذبات دی قدر کی تے اپنا قرآن نازل فرمایا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال نے انہاں دے جذبات دی قدر کی تھی، فرمایا پریشان نہ ہو، وہ نبی دے منن والے نبی دے نال ہی ہون گے۔
نبیاں دے منن والے نبیاں دے ساتھی ہون گے نبیاں دے تابعداری ہون گے دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا اور نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا تائیوں اللہ نے فرمایا تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی مدینے وچ نبی سونے نے چندے دا اعلان کیتا مدینے وچ نبی سونے نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے کردہ سارا ہی سما کیتا تائیوں رب والوں اونانو تائیوں رب والوں اونانو ملے جنتاں وچ چوبارے نے او بھب دے نال آقا دے او جچ دے نال آقا دے جویں چن نال تارے نے اللہ ذوالجلال نے اس گلدستے دا تذکرہ فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل كزرع اخرج شطأه فآزره میں قربان جاواں اللہ ذوالجلال نے انہاں دا کیسا تذکرہ فرمایا میرے محبوب دے یاروں نے جنہاں دیاں پیشانیاں تو چہریاں تو پتہ لگدا ہے انہاں دیاں راتاں سجدیاں وچ گزر دیاں نے انہاں دے دن گزر دے نے تے گھوڑیاں دی پشت تے میدان جہاد اندر گزر دے نے انہاں دیاں راتاں منجیاں تے نہیں انہاں دیاں راتاں مسلیاں تے گزر دیاں نے اور کون غلامان مصطفیٰ نے اللہ ذوالجلال فرماندے نے تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ ذوالجلال دی رضا حاصل کرنے واسطے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں ایک اور گل قرآن نے کی تھی کزرع اخرج شطأہ ایک زمیندار پہلی بیج دے نا حال بند ہے پہلا ہوتے بڑا چاڑ چنگاڑ گند پل جڑی بوٹیاں ہر طرح دیاں زمیندار ہوتے حال بند ہے سہاگے مارد ہے پانی لاند ہے پھر اوتھے گندم بیج دیندا ہے اور جناب بہترین گندم ایڈا ایڈا موٹا سٹا دا نظر آؤندے ہے زمیندار بڑا خوش ہوندا ہے اے فصل دی لہلہا رہی ہے مسکرا رہی ہے ایک فصل پسرور دا زمیندار بیج دا
ایدی فصل تیار ہوندی ہے، ایک فصل میرے محمد نے تیار کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ میری سرکار نے جتے شرک دے بڑے بڑے تناور درخت بنے ہوئے سن، جتے بدعات دیاں جڑی بوٹیاں نے گند پایا سے، میری سرکار نے آ کے حال وا کے اوتھے توحید دا بیج بو چھڑیا ہے۔ میرے محبوب نے آگے اوتھے حال وائے توحید دے وچ بیج پا چھڑیا۔ محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اپنی سنت اپنی رسالت دا، اور کیڑے ویلے یاد آئے خطیب پاکستان، اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے، بڑے پیارے انداز نہ فرمایا کر دے سے، ایک بڑا جنگل بیلا سنگنا سی، ایک بڑا جنگل بیلا سنگنا سی، جتھے شور گتن گدڑ کور بولن، مالی مالکاں کلیا باغلا من، مالی کون؟ محمد مصطفیٰ، مالک کون؟ عرش والا خدا، مالی مالکاں کلیا باغلا من، بیلا پٹیا تے مندہ چور بولن، بیلا پٹیا تے مندہ چور بولن، کتیوں پین چڑکاں کتیوں پین مارا۔ آقا نے دعوت دا آغاز فرمایا، کوئی گالیاں کٹ دے پیا، کوئی پاگل کہہ رہا ہے، کوئی دیوانہ کہہ رہا ہے، کوئی ساحر تے مجنون کہہ رہا ہے، کوئی جادوگر ہون دے نعوذ باللہ آوازیں کس دے پیا۔ توبہ اللہ میری توبہ، کتیوں پین چڑکاں کتیوں پین مارا، کتیوں پین چڑکاں کتیوں پین مارا، با زور ہو کے بے زور بولن۔ اس قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اس باغ دا تذکرہ جدا قرآن نے تذکرہ فرمایا، مولانا اپنے انداز سے تذکرہ فرما رہے نے، فرماندے نے مالی بیجیا باغ بھی اللہ، مالی بیجیا باغ بھی اللہ، ڈاڈا پھل مٹھا مٹھی روڑ بولن، مالی بیجیا باغ بھی اللہ، ڈاڈا پھل مٹھا مٹھی روڑ بولن، اس باغ وچ بلبلاں بولنا سی، اس باغ وچ بلبلاں بولنا سی، ہائے ظلم لوگو گدڑ کور بولن۔ ہاں ساڑھے دون حال ہے کھکھڑیاں دے راکھے گدڑ، وہ زمیندار بڑا ہی سیانا بڑا ہی عقل مند ہے جیڑا خربوزیاں دی راکھی گدڑ نو باہ چھڑے، بڑا سیان کیوں دی، بڑا عقل مند ہے، بڑا سیان ہے۔ میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کریے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیسا باغ تیار فرمایا۔ ایک اور اٹھیا، انہیں اپنا کیمرہ فٹ کیتا، آندہ واہ واہ باغ محمدی سونا، اے واہ واہ باغ محمدی سونا، تے جس دا مالی سونا، سید اشرف سب جگ نالوں، تے پاک جمالوں سونا، آن ملنی باغ محمدی، آن ملے قسمت دی گل ہے نا، کوئی فارس تو چل کے سلمان آیا، کوئی روم تو چل کے سہیب آیا، کوئی حبش تو چل کے بلال آیا، اور ایسے آئے نا کہ ساری زندگی محبوب دے جوڑے ہی سدھے کر دے رہ گیا۔ واہ واہ باغ محمدی سونا، تے جس دا مالی سونا، سید اشرف۔ ایک گل ہور بھی نوٹ کرنے والی جے،
جس مالی نے نکا جہا بوٹا لایا ہوئے پھر انہوں گوڈیاں دیتیاں ہون، پھر انہوں کھاداں پائیاں ہون، پھر انہوں پانی لائے ہون، پھر ہنیریاں چکھڑاں تو دیاں حفاظتاں کیتیاں ہون، او جدو تناور درخت بن جائے او دی ٹائیں بھی ٹوٹے تے زمیندار دے کلیجے نو ہاتھ پہ جاندہ ہے۔ اللہ اللہ، ایک بندے نے تیلا تیلا جوڑ کے ہائے ٹکا ٹکا جوڑ کے اپنا مکان بنایا، اے انو جیڑی پیڑے کرائے دار نو تے او دا اینا فرق کوئی نہیں پہندہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام اے خوئی تے وجہ محبوب نے جیڑا اینا 23 سالان دے اندر باغ تیار فرمایا، آخری وقت انج پیارے پیغمبر علیہ السلام دی مسجد نبوی دے اندر صفاں بنیا نے مسجد نبوی کھچا کھچ بھریے تے کائنات دے امام علیہ السلام ایدرو سیدہ ماں دی عائشہ دے حجرہ پاک دو آپ نے پردہ پیچھے ہٹایا، اینج صفحہ سامنے نظر آ رہی آنے تے میرے محبوب علیہ السلام نے منظر ویکھیا، آپ دے چہرے تے تبسم پھیل جاندہ تے میرے آقا ویکھ کے فرماندے ہونگے پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا، پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایسا عظیم باغ تیار فرمایا جہدے اندر کتے صدیق مسکرا رہے ہیں، کتے پیارے فاروق تبسم زدہ نظر آ رہے ہیں، کتے عثمان و حیدر لہلہان دے تے مسکران دے نظر آ رہے ہیں۔ اللہ ذوالجلال ان عظیم لوگان دے بارے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، اے اللہ تے راضی، اللہ انہاں تے راضی، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ دی جماعت اور اللہ دی جماعت ہی ہر حال دے اندر قسمت والے نے کر دیتا۔ اللہ ذوالجلال نبی دے غلاماں دا سانو سچا غلام بنائے اور سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ قاری احمد حسن ساجد صاحب ماشاءاللہ تشریف فرمانے، انشاءاللہ مفصل خطاب فرمان گے، سارے حضرات بڑے ذوق، بڑی دل جمی اور بڑی محبت نہ تشریف رکھو، سماعت کرو، اللہ ساڑی سب دی حاضری قبول فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا